میرے نبی نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، میرا پتر حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے، جنت انہاں کوئی نہیں لینی، جنت دے بوئیں تے ٹکٹاں دین والے علی نہیں ہونے۔ عزیزہ نے من محبت نال مل کے آخری بار پڑھ لیجی، بڑا شوقت سونا کلام حسین آقا دی بارگاہ دے اندر سلام دا نظرانہ بھیجنے تین لفظاں نال کہاں گے کلمے دے وارثانو میرا سلام ہوئے جنت دے مالکانو میرا سلام ہوئے کلمے کیوں نہ پڑھ دے بیلیاں دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین کلمے دے وارثانو کلمے میرا سلام ہوئے جنت دے مالکانو میرا سلام ہوئے کلمے دے وارثانو کلمے جیڑا بندہ پڑھ دے ایک کرامن کاتبین لکھ لینا ایک سجے پاسے لکھے ایک کھبے پاسے بیٹھے اے نیکیاں لکھ دے بدیاں لکھ دے عزیزہ نے من تیرے رجسٹر پر ہو رہے نہیں جدو کیا مندہ دہاڑا ہوئے ہر سال تیرے نام اعمال والے رجسٹر وچ لکھیا ہوئے اے او بندہ ہے جڑا دنیا تیرے کے آقا حسین تے سلام بھیج دا رہا ہے عزیزہ نے من جدو قیامت دا دہاڑا ہوئے گا حسین دی بارگاہ دے اندر چلے جاؤں گے دست بستہ ہاتھ جوڑ کے رد کریں گے او جنت سردارو اسی بڑے گناہگاراں عمل پلے کوئی نہیں پر دنیا تیرے کہ حسین حسین کر دے رہا تے نعرے مار کے کہہ دے رہا کلمے دے وارثانو کلمے ہر بندہ مومن ایمان والا کلمہ پڑھن والا ہے ہر بندے دا ایمان ہے کربلا دے میدان اندر سید حسین نے حسین دے بچیاں نے حسین دے ویر عباس نے ویر عثمان نے ویر عمر نے قربانیاں دے کے اپنے نانے دے کلمے نو بچایا ہے کیوں انہوں نے سلام بھیجیا جاوے مومن بندے دا حق بن گئے کسی دی زبان کا موچ نہ رہے مل کے پڑھ لیجئے کلمے دے وارثانو کلمے دے وارثانو میرا سلام ہوئے جنت دے مالکانو میرا سلام ہوئے کلمے آپ بھی پڑھیا کر اپنے بچیاں نو پڑھایا کر تے دسیا کر پتر جنت دے سرداراں دا نام حسن تے حسین جنت دے بوئے دے کے کھلو کے ٹکٹاں دین والے ہستی دا نام علی ہے جنت دے وچ اپنیاں بچیاں نو اپنیاں بہناں نو اپنیاں ماواں نو اپنیاں دھیاں نو اے دسیا کر اے میریو بچیو اے میریو بہنوں اے میریو ماواں پاک
میرے نبی دے گھر والے نے حسین مالک حسن مالک حضرات علی مالک زہرا مالک اللہ اکبر کبیرہ تے پچھو شفاعت کرن والے آمنہ دلال نے جنتا نے مالک نے حضرات دی وقار جدو انہ دے نال ہوگے حضور فرمائے حسین منی والا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں اللہ اکبر کبیرہ اگے پاک نبی فرمائے احب اللہ من احب حسین جڑا حسین پیار کرے اللہ پاک اس بندے نال پیار کردا ہے اللہ اکبر کبیرہ سارے پیار کرن والے بیٹھے نہیں محبت نال دل وچ عقیدت رکھ کے دل وچ پیار رکھ کے پڑھ لیجئے کلمے دیوار سالو کلمے دیوار سالو میرا سلام ہوئے جنت جنت نہ لبدی پئی ہوئی عمل تے اس قابل نہیں ہے بندہ جنت چلا جاوے عزیزہ نے من نوازاں پوریاں نہ حقوق پورے نہ اللہ دے حقوق پورے نہ رب راضی کرن دا کوئی ذریعہ ہے نہ بندہ پنج وقت دیا کہ نماز پڑھ دائے اللہ اکبر کبیرہ نماز نہ پڑھی عذاب اللہ دی طرفوں جو ہویا تے جنت موڑوی مل جاوے گی حضرات حج نہ کیتا تے جنت مل جائے گی حضرات زکاة نہ دیتی جنت مل جائے گی دل وچ حسین ہویا جنت نہیں ملے گی جے دل وچ حسین نہ ہویا جے دل وچ آقا حسین دا پیار نہ ہویا تے جنت نہیں ملے گی جدو جنت نہ ملن دے کوئی بھی ذریعہ نہ ہویا عمل کا منا رہے ہوئے تے اسی حسین دی بارگاہ دے اندر چلے جاؤں گے تے ہاتھ جوڑ کے آکھاں گے اے جنت سردارو آج عمل کم نہیں آ رہے تہاڈی محبت لے کے آیا آؤ میزان تے چلیے اللہ دی بارگاہ وچ ساڈی سفارش کر دیو تے بیلیا گل ضرور بن جائے گی بیلیا گل ضرور بن جائے گی پھر کیوں نہ آکھیے جنت کلمے